ویکھن والے سارے دوستاں نوں احمد رضا دا سلام، ست سری اکال اور آداب۔ لو دوستو، ایہہ جیہڑی ایکٹیویٹی میں تہانوں دکھا رہیا ہاں، ایہہ خالصتاً پنڈاں the activity ہے اور ایہہ زمیندارے دے نال، زراعت نال جڑی ہوئی ہے۔ شاید تہانوں دیکھ کے حیرانی وی ہوئے، لیکن ایہہ حقیقت ہے کہ اجے وی اس طریقے نال، مینول طریقے نال ایہہ کم ہوندا ہے۔ ایہہ کھٹا جا رہیا ہے کھالا، جس نوں کچھ لوگ نالا وی بولدے نیں۔ اور نہری پانی تہانوں اس صورت دے وچ ہی لگ سکدا ہے اگر ایہہ کھالا، ایہہ کھٹ لیا جاوے تاں۔ اور ایہہ پریکٹس ایہناں دی ہوندی ہے کوئی ہر مہینے بعد۔ ادروائز ایتھے جیہڑا جڑی بوٹیاں، تلا، گھاہ، اس طرح دیاں چیزاں جیہڑیاں اوہ پورے کھالے نوں ڈک دیندیاں نیں اور فیر پانی نہیں لنگھدا۔ ہن سوچن والی گل ایہہ ہے کہ اک سائیڈ تے جتھے اسی ڈیم بنان دا سوچدے ہاں اور اوہدے واسطے کوئی پریکٹیکلی کوئی قدم نہیں چکدے، اوتھے اسی ایہہ چیزاں نہیں سوچدے کہ اوہ کیہڑے کیہڑے کم ہن جیہڑے کر کے تے ایہہ پانی نوں بچایا جا سکدا ہے۔ ہن ایہہ تقریباً کوئی 4 فٹ چوڑا نالا جیہڑا ہے، کھالا، کھالا ایہنوں تاں کہنا ہی نہیں بندا، ایہہ تے نالا ہے جس دا کوئی پیٹ خالی جیہڑا ہے اوہ 4 فٹ ہے۔ ہن ایہدی جگہ تے اگر کوئی محکمہ زراعت نوں، گورنمنٹ آف پنجاب یا پاکستان نوں کوئی تھوڑا جیہا وی اس سائیڈ تے اوہناں دا دھیان ہوندا تے ایتھے پکے نالے ہونے چاہیدے نیں۔ پکے نالے دا دو فائدے ہوندے نیں۔ اک تاں تہاڈے پانی دی بہت زیادہ بچت ہوندی، تہاڈا پانی نالیاں کھالیاں دے وچ اوہ ویسٹ نہیں ہوندا، اور دوسرا زمیندار اس تے سوکھا ہوندا۔ ایہہ کم نالیاں دا جدوں پرویز الہی دا دور حکومت سی، اس ٹائم کچھ ہویا، اس توں بعد ایہہ کم نہیں ہو سکیا۔ اور تہانوں دیکھ کے حیرانی ہوئے گی کہ 2018 دے وچ وی پنجاب پاکستان دے وچ اجے کچے کھالے نیں جنہاں دے تھرو پانی لایا جاندا ہے۔ اور ایہناں زمینداراں دا کی قصور ہے، ایہہ گورنمنٹاں نوں سوچنا چاہیدا ہے۔ ایہہ جیہڑے پانی دے مسائل تے باقی لوگ جیہڑے سوچن والے ہن، ساڈا کم تے ایہہ ہوندا ہے کہ تہانوں پنڈ the life دکھانا اور اوتھوں اوتھوں دے جو جو مسئلے ہن اوہ تہانوں دکھا دینا۔ سو ارباب اختیار جیہڑے کوئی اس طرح دے ہن، اوہ دیکھ لین کہ اس ٹائم we ایہہ بستی وٹواں، جیہڑا موضع ٹاہلی والا، تحصیل منچن آباد اور ڈسٹرکٹ بہاول نگر، پنجاب، پاکستان دے وچ ایہہ پریکٹس جاری ہے، اور جیہڑی پریکٹس صدیاں توں جاری ہے، سالاں سال توں جاری ہے۔ اتنا بہترین نہری نظام جو سانوں گورا دے کے گیا، اسی اس نوں تباہ ہی کیتا ہے، اس نوں کوئی بہت بہتر اسی کرن دا سوچا نہیں۔ اج وی بہت سارا پانی، جس طرح پہلے دس رہیا ہاں، بچ سکدا ہے اگر ایہہ نالے پکے کر لئے جان تے پانی وی بچت ہوئے گا، پانی ڈائریکٹ پہنچے گا فصلاں دے وچ، اور اوہدے اگینسٹ فیر جیہڑا ٹیوب ویل ہے اوہ بڑا گھٹ چلانا پئے گا۔ ہن ساڈے ایریاز دے وچ میرے آسے پاسے کوئی اک مربعے دے وچ کوئی چار ٹیوب ویل اس ٹائم چل رہے نیں، کیونکہ زمیندار اس توں علاوہ اوہدے کول کوئی ہور حل ہے ہی نہیں کہ اوہ کی کرے۔ اوہ مہنگا ڈیزل 115 روپے، 16 روپے لیٹر جیہڑا آ رہیا ہے، اوہ جلاندا ہے ڈیلی۔ 1 ایکڑ واسطے کوئی 7-8 لیٹر اوہ تیل ساڑے گا۔ اور اوہدا اک ہور نقصان وی ہو رہیا ہے کہ اوہ ٹیوب ویل they نال جیہڑا زیر زمین مٹھا پانی ہے، اوہ بڑی جلدی نال برباد ہو رہیا ہے۔ واٹر the level جیہڑا ہے، اوہ بہت تھلے جا رہیا ہے۔ ایہہ اوہ سوچن دیاں چیزاں ہن، جد کہ دوسرے اینڈ تے اک جیہڑی وارننگ جاری ہوئی ہے، کوئی اج توں 7-8 سال پہلے ایتھے شدید پانی دا بحران ہوئے گا پنجاب دے وچ، خاص کر لاہور دے آسے پاسے، جتھے پانی the level بہت تھلے چلا گیا ہے۔ ساڈے وی ایتھے اگر نال دے ڈسٹرکٹس دے وچ دیکھا جاوے، سجے پاسے ساڈے جیہڑا اوکاڑہ ہے اور اس توں اگے ساڈا جیہڑا ڈسٹرکٹ بہاول نگر ہے، تحصیل منچن آباد توں اگے نکلیے تے ایتھے پانی the level بہت تھلے ہے۔ مثال دے طور تے ہارون آباد توں اگے تسی کراس کرو گے تے 120-25 روپے، سوری، روپے کہنا، 120-25 فٹ تھلے پانی آئے گا۔ تسی فورٹ عباس پہنچ جاؤ گے، اوہ 200 فٹ توں تھلے آئے گا۔ اور اسے طرح حویلی لکھا والی سائیڈ تے کہ اوہناں 250 فٹ دے قریب زیر زمین پانی چلا گیا ہے۔ اوہ ایہی وجہ ہے کہ اسی نہیں سوچا کہ پانی نوں کس طرح بچایا جا سکدا ہے۔ اور اج وی سانوں اگر اس تے اسی نہ سوچا تے آون والا ویلا سانوں معاف نہیں کرے گا۔ سو ایہہ سانوں سوچنا چاہیدا ہے۔ زمینداراں نوں وی اس تے آواز چکنی چاہیدی، جیہڑے ایتھوں دے ایم پی اے، ایم این اے ہن، اوہناں نوں سلیکٹ جنہاں نوں کردے نیں، اوہناں نوں کہن کہ اسمبلی دے وچ اس ایشو نوں چکیا جاوے۔ اسی social media, YouTube, face بک، ٹویٹر، ایہناں راہیں سارا کم کر رہے ہاں۔ تے ایہہ پکے نالے اگر دے دتے جان تے پانی دی تقریباً کوئی تیسرا حصہ اوہ ضرور بچت ہو جائے گی، جیہڑا نالیاں دے وچ ہی کھڑا ہو کے کسے نہ کم اوہ ساڈے آندا۔ بہت شکریہ جی سارے دوستاں دا نال رہن دا۔ کوئی رائے ہے، کوئی سجیشن ہے، کوئی سجھاؤ ہے، کوئی بہتر جیہڑا تسی اس بارے دے سکدے ہو تے سانوں دسو، یا اس بارے ہور اسی کی کر سکنے ہاں، اوہ وی سانوں دسو۔ تہاڈی رائے دا سانوں انتظار رہے گا۔ اور ایہدے نال ہی سانوں اجازت دیو۔ تے زمینداراں دے کمنٹس تے میں ضرور لیندا، لیکن اس ٹائم اوہ بہت تھک چکے نیں اور شاید اوہناں توں بولا نہ جاوے، پسینو پسینی ہوئے ہوئے نیں۔ لیکن ایہہ ہے کہ جیہڑے دیکھن والے نیں، اوہ دیکھ سکدے نیں کہ کتنی مزریبل لائف ہے اک زمیندار دی، کتنی مشکل لائف ہے، جنہوں حکومتاں کوئی اہمیت نہیں دے رہیاں، کدھرے وی کوئی اس نوں اہمیت نہیں دتی جا رہی۔ سو اک دکھ تکلیف دے نال اجازت دیو، ملدے ہاں کسے اگلی ویڈیو دے نال۔ جیوندے وسدے رہو سارے دوست۔